سب پروٹوکول آ دیا اسا بار بار انہاں کول ڈانگ جھلیندے ہاں سرکار نے فرمایا کہ ایک خود تو مومن دو پھر ڈانگ نہیں جھلیندا پروٹوکول نو میں تھوڑے تے تنزی انداز نال ادا پیا کہ کسے سفیر لگنا ہے کسے مشیر لگنا ہے تساں انسان نو ہٹ بنو ایتھو وزیر لگنا ہے کسے سفیر لگنا ہے کسے مشیر لگنا ہے تساں انسان نو ہٹ بنو ایتھو وزیر لگنا ہے اور شیر پولیس آدی کے ناکا تینوں نہیں دسدا شکائی چاہیے تک کل نامے غریب بات تینو زندگی دی بھلائی چاہیے تک کل نامے دہاڑی چھوڑ نارے لا کمائی چاہیے تک کل نامے اگر مریض مردہ پہ دوائی چاہیے تک کل نامے آج تا راستے باندن پولس دے پیر لگنا ہے تو سا انسان ہٹ بنجو اتھوں وزیر لگنا ہے اور شیر سن سو کہ دہاڑی بند دکانہ بند علاقے دی شہرہ بندے ادو نہ کہ ادو نہ کہ ابھے امنس دلا باندھے عوامی ران ماں لگنے عوامی گزرگاہ باندھے آج دا دی مدرسہ کیا مسیطان دا بھی راہ باندھے کسے فیرون لگنا ہے جا دستگیر لگنا ہے تو سا انسان ہٹ بنیو اتھو وزیر لگنا ہے اور سے سننا کہ جھنڈیاں لے کے بچے سائیں سڑکاں دے اتے کھڑ دے پین استقبال تے دے بچے پھل دھپاں تے سڑ دے پین یا تہذیب تے دی ہے یا تعلیم پڑھ دے پین نمی صدی ترقی دیئے کے جی پوڑی چڑھ دے پین اقبال اوراں دے خواباں دے الٹ تعبیر لگنا ہے تو سا انسان ہٹ بنو اتھو وزیر لگنا ہے اور ایک منظر یاد آندا پے سرکار عمر دے ہاتھے چے مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھے چے ایک منظر یاد آندا پے سرکار عمر دے ہاتھے چے مدینے تو فلسطین تائیں ہر شہر عمر دے ہاتھے چے ہزاراں لکھاں فوجاں دی قطار عمر دے ہاتھے چے مگر نوکر ہے داچی تے مہار عمر دے ہاتھے چے مگر نوکر ہے داچی تے مہار عمر دے ہاتھے چے تدا تا کوئی نہ یاد تھا جو راز امبیر لگنا ہے تو سا انسان ہٹ بنو اتھوں وزیر لگنا